بھونکدے نے میں ترمذی شریف تہاڈے سامنے رکھی ہے حضور دے چچا جانی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام دے نسب مبارک دے متعلق مکے دے کافراں نے مکے دے فاسقاں نے مکے دے منافقاں نے بکواس بکی حضور دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دینی طور تے دکھی ہوئے آپ رنجیدہ ہوئے آپ نو بڑا غصہ آیا حضور دی بارگاہ چ پیش ہوئے کہ آن کے ساری گل دسی آقا تواڈے نسب دے متعلق مکے دے کافر مکے دے منافق مکے دے عیار اور مکار لوگ پہنچ رہے نے فقام النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر کریم علیہ الصلوۃ والسلام منبر ختم نبوت تے جلوہ گر ہوئے صحابہ نے مخاطب کیتا فرمایا میرے صحابہ دسو میں کون ہوں صحابہ نے عرض کی سیدی یا رسول اللہ آقا انت رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیک السلام سونیا تواڈے تے سلامتیاں ہون سونیا تواڈے تے اللہ دیاں رحمتاں ہون او تسی اللہ دے رسول ہو تسی کی ہو بلند آواز سے بولیے تسی کی ہو اللہ دے رسول حضور نے صحابہ نو پھر مخاطب کیتا فرمایا میرے صحابہ انا محمد ابن عبد اللہ ابن عبد المطلب میرے صحابہ میں محمد عبداللہ دا پتر تے عبد المطلب دا پوتا وا میں محمد عبداللہ دا پتر تے عبد المطلب دا پوتا وا میرے صحابہ سنو جدو اللہ نے کائنات عالم نو پیدا کرنا چاہیا کہ کائنات عالم دی سب تو بہترین جڑی مخلوق حضرت انسان سی اللہ نے میں نے او دے وچ پیدا فرمایا انساناں نو پیدا کرن تو بعد اللہ نے اس کائنات عالم دے دو طبقے کیتے یعنی کہ عرباں نو علیحدہ کیتا عجماں نو علیحدہ کیتا تے اس انہاں دے وچوں جڑا بہترین طبقہ عرباں دا طبقہ سی اللہ نے او دے وچ میرا انتخاب فرمایا پھر اللہ نے اس طبقے دے وچ جدو قبیلے بنائے تے کائنات عالم دے وچ سب تو صاف تے ستھرا سچا تے سچا جڑا قبیلہ قریش سی اللہ نے مینوں او دے وچ پیدا فرمایا پھر اس تو بعد اللہ نے اس قبیلے دے وچ جدو گھر بنائے میرے صحابہ کائنات عالم دے وچ سب تو افضل تے اعلیٰ عرفہ و اعلیٰ بلند و بالا مقام والا جڑا گھر بنو ہاشم دا گھر سی نا اللہ نے مینوں او دے وچ پیدا فرمایا